أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الله. تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. سبحان الله. آمنت بالله صدق الله مولانا العظيم. مولاي صل وسلم دائما ابدا ابدا على حبيبك خير الخلق كلهم والحبيب الذي ترجى شفاعته لكل هول من الاهوال مقتحم. سبحان الله. امداد کن نظرن جو غم آزاد کن در دین دنیا شاد کن یا غوث اعظم دستگیر. گل بخشے فیض عالم مظہر نور خدا نا کی سارا پیر کامل آرا رہنما. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. آواز بلند. السلام علیکہ یا سیدی یا رسول اللہ. ایک دو ربائیاں فقط تن جگاون واسے پڑھن لگا. واہ. ذرا محبت نال فرماؤ سبحان اللہ. اجا کن دی کوئی گل بات نہیں. سبحان اللہ فرما سکتے سبحان اللہ اکھن دی اجازت ہے. واہ. اجا کن دی کوئی گل بات نہیں. پہلے میم کریم دی ذات بنی. واہ. جن دی خاطر دن تے رات بنے. جن دی خاطر کل کائنات بنی. قرآن وسیع جے جتنا میرے سیدی حکانات بنی. جے میم کو ساکب سمجھ گدا ان دی زندگی دی گلبات بنی. واہ واہ واہ. سلمان دی شائی اپنی جا. حق. حضرت سلمان علیہ السلام اللہ دے نبی وحشر علی سلیمان جنودہ من الجن والانس والطیر فہم یوزعون. جنت پرندہ دی بولیاں جانن والے اللہ دے نبی عاشق کہتے ہیں ہاں حضرت سلمان علیہ السلام بھی شان والے لیکن جو شان رب تعالیٰ نے حسنین دے نانے نو عطا کی تھی کہ نبی نو نہیں عطا کی تھی. زین جندر مدینہ بڑا میں پڑھنا چاہنا. سلمان دی شائی اپنی جھا محبوب گو اختیار ناس توڑے تخت حوالت اڑدا پر جونا پار اروار ناس. توڑے محل ہیں اوندے ہیریاں دے پر تیبہ مانگ بدار ناس. محبوب دی عامر شان کی تھا صدیق دیا کوئی یار ناز. نعرہ تکبیر نعرہ رسالت. سبحان اللہ. واہ. اگر جاگتے بیٹھے تو ایک ربائی صرف پڑھ سا امام سبحان اللہ. سبحان اللہ. امام علی مقام امام عرش مقام دے شان دے ایک ربائی تو گفتگو شروع کرتا ہے. توجہ کائنات دندر بڑے نمازی آئے کائنات دندر بڑے قاری آئے. حسین ورگی کہہ نماز نہیں ادا کی تھی. حسین ورگا کہہ سجدہ نہیں ادا کی تھا. نماز ان ادا کی تھی. سر سجدے دے اندر اور گردن تے کیا خنجر پہ چل رہے زبان تے سبحان ربی العالاتی تصویاً. قرآن ان پڑے سر نوکے سنان تے دار زمین و قرب و بلا تے زبان تے قرآن دی تلاوت جاری ہے.
میں پڑھنا چاہنا نماز کو ان کوئی نہیں پڑھ سکتا. بولو نماز کو ان کوئی نہیں پڑھ سکتا جی میں پڑھ گئے بھین بھرائے. واہ شبیر پڑھی وچ تیران دے خیمہ وچ آؤ ندیمائے. شبیر تم ود کے ہائے مشکل ہائی آتے بھین دی سجدہ گائے. دور سجدیاں وچ بھین بھیرانے دتا دین اسلام بچائے. واہ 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 واہ. نہایتی واجب الاحترام معزز محترم سامعین و ناظرین کرام، وطوی دلی دعائے جنہ دوستاں بھائیاں مہرباناں قدرداناں نے آج دے اس محفل پاک دے انعقاد کیتا بالخصوص برادر مکرم غلام حسین صاحب دامت برکاتم العالیہ جنہ نے محفل پاک دے انعقاد کیتا. دلی دعا ہے رب کائنات انہ دے رزق مال جان اولاد دے اندر برکات دا نزول فرمائے. جڑے احباب چل کے آئے دور و نزدیک تو محفل پاک دی زینت بنے ہوئے رب کائنات سب دا چل کے آونا میرا پڑھنا توڑے اور میرے واسطے ذریعہ نجات بڑھائے. سامعین مکرم بندے ناچیز پر حقیر الہ کری زمن نے آپ احباب دے سامنے قرآن مجید فرقان حمید وچوں ایک آیت کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتے. آیت کریمہ دا ترجمہ اور اس دے ضمن دے اندر چند باتاں اور ایک روایت اور اپنی گفتگو نو وائنڈ اپ کر دے سا. سامعین مکرم اللہ کریم نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا تبارک الذی برکت علی و ذات نزل الفرقان جس نے اپنی لا ریب بے عیب ولا شک فی کتاب قرآن مجید فرقان حمید بے عبد ہی اپنے عبد خاص سے نازل فرمائی. لیکون للعالمین نذیرا تاکہ سونا نبی پاک علیہ الصلوۃ والتسلیم عالمین واسے نذیر بن ونجن. سامعین مکرم ڈراون والے بن ونجن. نذیر اے بھی میرے محبوب علیہ السلام دی شان ہے. اللہ کریم نے قرآن مجید کے اندر محبوب علیہ السلام دی بہت شانہ بیان فرمائیاں. میرے محبوب علیہ السلام نذیر بھی مصطفیٰ دی شان ہے، شاہد بھی مصطفیٰ دی شان ہے اور مبشر بھی مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی شان ہے. انما انت منذرون یہ بھی میرے محبوب علیہ السلام دی شان ہے. وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا یہ بھی میرے محبوب علیہ السلام دی شان ہے. تے بشیراوی مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی شان ہے. بشیرہ دا کیا معنی؟ بشیرہ دا معنی اللہ دے فضل دی خوشخبری دین والے، رب تعالیٰ دی رحمت دی خوشخبری دین والے، اور کیا رب تعالیٰ دے دیدار دی خوشخبری دین والے، رب تعالیٰ دی بڑائی جنت دی خوشخبری دین والے. سامعین مکرم اللہ کریم نے قرآن کریم دی اس آیت اندر لفظ نذیرہ للعالمین نذیرہ دا اس لفظ استعمال فرمایا. اتھے بشیرہ دا لفظ استعمال نہیں فرمایا اس واسطے کہ پچھو کھڑوتے عالمین دعا جہانہ واسطے میرے محبوب علیہ السلام کیا ڈراون والے بن کے آئے. اگر بشیرہ دا لفظ استعمال ہو گیا اتھے عالمین عالمین دے اندر سب مخلوق شامل، انسان بھی شامل، جن بھی شامل، پرندے بھی شامل، جانور بھی شامل، لیکن جنت رب کائنات نے فقط انسان واسطے محمد دے غلام واسطے بڑھا چکا. اگر بشیرہ دا لفظ استعمال ہو گیا تو اس خوشخبری دے اندر جنت بھی شامل ہو گیا، رب تعالیٰ دا دیدار، رب تعالیٰ دے فضل لطف اور مہربانی سب شامل ہو گیا اور جنت بھی شامل ہو گیا کیونکہ جنت دے اندر انسان وننے پیچھے للعالمین دا لفظ ہے. للعالمین دا لفظ ہے اس واسطے رب کائنات نے بشیرہ دا لفظ استعمال نہیں فرمایا بلکہ فرمایا للعالمین نذیرہ. میرے محبوب علیہ السلام روح جہانہ کیتے، روح جہانہ واسطے نذیر بن کے آئے نہ ڈراون والے بن کے آئے. جنت دے اندر فقط انسانہ وننے، نبی دے غلامہ وننے، باقی جن جتنے متقی اور پریزگار ہو سن قیامت والے دہاڑے یہ جنت دے اندر داخل نہ ہو سن، جنت دے باہر موجود ہو سن. باقی ساری مخلوق دا کیا عدل اور انصاف ہو سی، ساری مخلوق دا حساب ہو سی.
جانوراں دا بھی حساب ہو سی انساناں دا بھی حساب ہو سی جنہ دا بھی انصاف ہو سی بڑی مشہور زمانہ بڑی مشہور زمانہ روایت ہے دنیا دے اندر ایک بکری نے دوسری بکری نو ٹکر ماری ہو سی ایک بکری دے سنگ دوسری بکری دے سنگ کوئی نہیں قیامت والے دہاڑے اللہ کریم دی بارگاہ چو آرڈر ہو سی اوے فرشتو ہن اس بکری نو سنگ عطا کرو ایکو بغیر سنگ دے راون لو اور دوسری بکری نو حکم ہو سی اس نے دنیا تے تین ایک ٹکر ماری آئی اج تو ایک ٹکر مار حساب و کتاب سارا دو سی انسانہ دا بھی حساب و کتاب ہو سی جنہ دا بھی حساب و کتاب ہو سی لیکن حساب و کتاب تو بعد جنت دندر فقط ویسن تے محمد مصطفیٰ دے غلام ویسن سبحان اللہ بے شک سامین مکرم اللہ کریم نے فرمایا للعالمین نذیرہ میرا سونا نبی عالمین واسے نذیر بن کے آئے للعالمین تے غور کرو تے اے بات ثابت ہونی ہے سادہ سونا نبی لجپال نبی سلطان الانبیاء پیارے حبیب علیہ السلام دی نبوت اور رسالت دا دائرہ وسیع ہے دائرہ وسیع ہے سادہ سونا نبی صرف انسانہ واسے نبی بن کے نہیں آئے سادہ سونا نبی جنہ واسے نبی نہیں بن کے آئے بلکہ ساری مخلوقات واسے محمد کائنات حسنین دا نانا نبی بن کے آئے میں ایک کا روایت پڑھنا چاہنا امید کریں دا کہ پوری وضاحت میں نہیں کر سکتا لیکن مختصر جی وضاحت نال اپنے پورے ٹائم نو اتھائیں میں میلاد پاک دے حوالے دے نال انشاءاللہ چند بات عرض کرنی اللہ دے پیارے حبیب علیہ السلام دے فرمان دی شان ہے سرکار نے فرمایا فضلتو علی الانبیاء بستہ لوگو رب کائنات نے میں سارے نبیوں دوتے 6 چیزاں نال فضیلت عطا فرمائیے ان چاکھا رب تعالیٰ نے میں نے وہ 6 چیزاں عطا کی تھیں جنہیں کہیں نبی نو رب تعالیٰ نے نہیں عطا فرمایا انہاں 6 چیزاں دی جو پہلی چیز سرکار نے فرمایا اعطیت جوامع الکلم رب تعالیٰ نے میں نے جامع الکلم عطا فرمائے جامع الکلم تو مراد کیا ہے علماء اور محدثین کرام مفتیان کرام وضاحت کریں جامع الکلم تو مراد او حروف مقطعات قرآن مجید فرقان حمید اندر جو رب تعالیٰ نے استعمال فرمائے جیسا کہ الف لام میم نون ہا میم قاف کاف ہا یا عین صاد اگرچہ حروف دے اعتبار نال بہت تھوڑے لیکن معنی اور مفاہیم دے اعتبار نال بہت وسعت رکھتے دوسرا قول موجود ہے جوامع الکلم تو مراد کیا ہے جوامع الکلم تو مراد او الفاظ ہیں جڑے سرکار دے ہوٹھا مبارکہ نو چن کے آئے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے فرامین میرے محبوب علیہ السلام دے کیا او فرامین اگرچہ قرآن تے نہیں لیکن فصاحت اور بلاغت دے اعتبار نال پرن اگر میرا سونا نبی پاک علیہ السلام وضاحت نہ کریا کہ اللہ دا قرآن ہے اے میں محمد دا فرمان ہے اے میں محمد دا فرمان ہے اے اللہ دا قرآن ہے قیامت تک کوئی مفتی کوئی عالم کوئی خطیب کوئی محقق کوئی مفسر اور کوئی مفکر اس بات کی وضاحت ہی نہ کر سکیا کہ اللہ دا قرآن کرے محمد دا فرمان کرے بولو مل کا سبحان اللہ اللہ پاک دے پیارے حبیب علیہ السلام دے زبان مبارکہ چو نکلے او الفاظ دے اندر اتنی فصاحت اور بلاغت ہے سامعین مکرم میرے محبوب علیہ السلام نے فرمایا دوسری چیز فرمایا نصرت بالرعب انشاءاللہ میں ملاد ہی پڑھساں کہ بس اس علیہ کرے سن جلو تس آگ سے بنو بس کرے مولا جاک کے بہت سامعین مکرم فرمایا فضلتو علی الانبیاء بستہ میرے محبوب علیہ السلام نے فرمایا دوسری چیز نصرت بالرعب اللہ پاک نے میری روب نال مدد فرمائی رب کائنات نے میں نے روب عطا فرمائے تیرے تے میرے لجپال نبی پاک علیہ السلام دا کتنا روب ہے میرے محبوب علیہ السلام دا فرمان ذیشان ہے فرمایا اگر میرا دشمن ایک مہینے دی مسافت تے ہوئے ایک مہینے دی مسافت تے ہوئے اور اس کے سامنے میں محمد کائنات صلی اللہ علیہ وبارک وسلم دا نام اسم گرامی گیدہ بنے میرے محبوب میں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا نام اسم گرامی سن کے میرے دشمن دے جسم دوتے کپ کپی تاری ہوئے سی میرے دشمن دا جسم دوتے کیا لرزہ تاری ہوئے سی میرے دشمن دے جسم دوتے میں محمد کائنات صلی اللہ علیہ وسلم دا روب تاری ہوئے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری تاجدار ختم نبوت میرے محبوب علیہ السلام سرکار دی اماں جان
حضرت سیدہ آمنہ پاک دامنہ سلام اللہ علیہ آپ فرمائیں جب میرے لال دی ولادت ہوئی ہے نا میرا سونا نبی میری گود کے اندر جلوہ گر ہوئے اور دربان جنت دے دروازے تے کھلون والا فرشتہ نا رضوانے اور میرے لال دے قریب آئے میرے لال دے کن مبارکنو بوسہ دے کے کیا دا پیے لا یسمع احد بذکرک الا واجل فؤادہ وخاف قلبہ وان لم یرعک یا خلیفۃ اللہ اے اللہ دا خلیفہ اے اللہ دا خلیفہ میرے محبوب علیہ السلام اللہ دے خلیفین خلیفۃ اللہ الاعظم ہو محمد صلی اللہ علیہ وبارک وسلم اللہ دے خلیفہ دے وچوں سب تو وڈا خلیفہ تیرے تے میرے محبوب کائنات صلی اللہ علیہ وسلم دی ذات والرسل والانبیاء کانوا نوابہ باقی جتنے نبی جتنے رسول جتنے اولو العظم پیغمبر محبوب کائنات صلی اللہ علیہ وسلم دے نائب ہیں میرے محبوب علیہ السلام دے کنہ مبارکت اپنے ہونٹ رکھ کے نا بوسہ دے کے کیا دپی یا رسول اللہ یا حبیب اللہ رضوان جنت جنی جنت دے دروازے تے کھلون والا فرشتہ نا رضوان عرض کرتے یا رسول اللہ یا حبیب اللہ جیڑا تواڈا دیدار کرے سن بولو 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 اللہ پاک نے تو روب والا لباس عطا فرمائے یا رسول اللہ جڑا تواڈا دیدار کرے سن تے جڑا تواڈا قیامت تک تواڈا دیدار نہ کر سکسن یا رسول اللہ یا حبیب اللہ رب تعالی نے تو روب والا لباس عطا فرمائے جنہاں نے تواڈا دیدار کیتا ہے انہاں دے تے وی تواڈا روب جاری و ساری راسی یا رسول اللہ قیامت تک جڑے تواڈے غلام ہسن جڑا تواڈا دیدار نہ کرے سن رب کائنات دے انہاں دے تے وی تواڈا روب جاری و ساری فرما چھڑے فضلت علی الانبیاء بستہ اللہ پاک نے میں نے 6 چیزاں نال فضیلت عطا فرمائی تیسری فضیلت کے لیے میرے محبوب علیہ السلام نے فرمایا احلت لی الغنائم جاگ دے بیٹھے اللہ پاک نے میں محمد مصطفیٰ دے غلامہ واسے غنیمت دے مال نو حلال کر چھوڑے غنیمت دا مال کیا ہے مسلمانہ تے کافران دے درمیان جنگ ہوئی ہے مال حاصل ہے مسلمانہ کو اسلام مسلمانہ کو مال حاصل ہوئے تے او مسلمان آپس کے اندر برابر تقسیم کریں ایک کو غنیمت دا مال آکھے ویندے مال فے از ظہور حکم ہے مال غنیمت از ظہور حکم ہے لیکن میرے محبوب علیہ السلام تو تسلیم تو پہلے جتنے نبی آئیں جتنے رسول آئیں انہاں دی امتا اگر جنگ کرے نا اگر دشمنان اسلام نال کفار نال جنگ کرے نا انہاں کل جڑا مال آویا مال غنیمت آویا انہاں نے استعمال کرنے دا حکم کوئی نہیں بلکہ چٹیل میدان کے اندر مالن رکھ رہے وینا یا پہاڑ تے مالن رکھ رہے وینا آسمان تو اگ آویا گول دائرے دے اندر اگ اس مال نو جلا لے ویا یا مال چاہ کے لگی ویندی آئی او مال اللہ کریم دی بارگاہ دے اندر قبول ہوندہ آئی اللہ کریم دی بارگاہ دے اندر منظور ہوندہ آئی میرے محبوب علیہ السلام دی جلوہ کری ہوئی ہے اور نبی پاک علیہ السلام دے غلام حضور دے اصحاب سرکار دے جانیسار کفار و اسلام دا مارکہ ہوئے کفار نال دشمنان اسلام نال جنگ ہوئی ہے مال غنیمت آئی ہے ہن چٹیل میدان دے اندر رکھن دی ضرورت نہیں بہار تے رکھن دی ضرورت نہیں نبی دے غلام آپس دے اندر تقسیم کریں ہن حکم ہے اے یا رسول اللہ یا حبیب اللہ سارے نبی یا رسول اللہ یا حبیب اللہ تارے غلام اس مال نو آپ بھی کھاویں برابر دندر تقسیم کریں آپ استعمال کریں تاں بھی جائزے اگر انہاں دی اولاد استعمال کرے تاں بھی جائزے اور چوتھی بات توجہ میری طرف راسی چوتھی بات فرمائے جعلت لی الارض مسجدا وطہورا بولو بولو جعلت لی الارض مسجدا وطہورا رب کائنات نے میں محمد مصطفیٰ واسطے پوری روئے زمین نو سجدہ گاہ بنا چھوڑے صاحب کا نبی دی امتہ واسطے عبادت دی جگہ مقرر اس جگہ تے آؤ سجدہ ادا کرو اللہ کریم دی بارگاہ دے اندر قبول ہے ذکر اذکار کرو اللہ کریم دی بارگاہ دے اندر قبول ہے کیا استغفار کرو رب تعالیٰ دی بارگاہ دے اندر قبول ہے اگر کہیں سفر تے ونجنا ہویا اس مقررہ جگہ تو مٹی چاہ کے ونجنا تے جتھا عبادت کرنا پہلے زمین تے مٹی وچھینے ہیں وقت رب تعالیٰ دی عبادت کرنے ہیں تاؤں عبادت رب تعالیٰ دی بارگاہ دے اندر قبول آئی جدہ میرے محبوب علیہ السلام دی جلوہ کری ہوئی ہے میرے محبوب علیہ السلام دی آمد ہوئی ہے سرکار دی ولادت باسعادت ہوئی ہے سرکار نے ہی دھرتی دے اپنا قدمین شریفین رکھے ہن کیا عبادت دی جگہ مقرر نہیں فرمایا سونا نبی تو آدھا کوئی غلام مسجد دے اندر سجدہ ادا کرے سی تا میں رب تعالیٰ دی بارگاہ دے اندر قبول ہے اگر گھر دے اندر سجدہ ادا کرے سی میں رب تعالیٰ دی بارگاہ دے اندر قبول
ہے اگر پہاڑ تے میں رب العالمین دا ذکر اذکار کرے سی میں رب تعالیٰ دی بارگاہ دے اندر قبول ہے تھل دے ٹبے تے بیٹھ کے میں رب العالمین دا ذکر اذکار کرے سی تا میں رب تعالیٰ دی بارگاہ دے اندر قبول ہی قبول ہے عبادت دی جگہ مقرر رہی پورے روئے زمین نو سجدہ گاہ بڑا چھوڑے نبی دے غلام ہی جگہ تے بیٹھ کے سجدہ ادا کرن عبادت کرن اللہ کریم دی بارگاہ دے اندر قبول ہے استغفار کرن اور لا حول ولا قوت الا باللہ العلی العظیم دی تسمیہ پڑھن تاوی رب العالمین دی بارگاہ دے اندر قبول ہے اے میرے محبوب علیہ السلام دی آمد دی برکت ہے میرے محبوب علیہ السلام دی ولادت دی برکت ہے اوے میری ڈٹ پھراؤ جس محبوب علیہ السلام دے ایک قدم دی اتنی برکت ہے اس محبوب دی ذات دا کیا کمال ہے سبحان اللہ سبحان اللہ پنجویں بات جاگ دے بیٹھے ہو پنجویں بات میرے محبوب علیہ الصلوۃ والتسلیم نے فرمایا فضلت علی الانبیاء بستہ انہاں چھ چیزاں دے وچوں پنجویں بات میرے محبوب علیہ السلام نے فرمایا ارسلت الی الخلق کافہ میں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وبارک وسلم کہیں بستی دا کہیں علاقے دا نبی بن کے نہیں آیا ارسلت الی الخلق کافہ میں محمد مصطفیٰ تمام مخلوقات واسطے نبی بن کے آیا اس بات دوتے میں چند باتاں روشنی پاونی چھٹی بات سماعت کرو تے وتی اس بات تے میں گفتگو کراں میرے محبوب علیہ السلام نے فرمایا چھویں بات فضلت علی الانبیاء بستہ انہاں چھ چیزاں دے وچوں چھویں بات میرے محبوب علیہ السلام نے فرمایا ختم بالنبیون میں محمد مصطفیٰ ختم نبوت دا تاج پا کے آن والا سونا نبی میں محمد مصطفیٰ کیا ختم نبوت دا تاج پا کے آن والا میں محمد تو بعد کوئی نبی نہیں میں محمد تو بعد جڑا نبوت دا دعویٰ کرے اپنے نبوت دا دعوے دے اندر جھوٹ ہے کذاب سبحان اللہ ڈلی تھی نہیں ویندے یار جھوٹا ہے کذاب ہے سرکار نے فرمایا لو کان بعدی نبی لکان عمر اگر میں محمد تو بعد کوئی نبی ہو گیا عمر جیسی شخصیت نبی ہو گیا لو عاش ابراہیم لکان نبیا اگر میں محمد مصطفیٰ دا شہزادہ حضرت ابراہیم زندہ ہو گیا تو رب تعالیٰ کو نبوت عطا کریا کیونکہ نبوت دا دروازہ بند ہے نبوت دا دروازہ بند ہے میں محمد تو بعد کوئی نبی نہیں آ سکتا میں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آخر الزمان نبی جڑا میں محمد تو بعد نبوت دا دعویٰ کرے اور دعویٰ کرنے والا بھی جھوٹ ہے دعویٰ کرنے والا بھی کافر ہے دائرہ اسلام تو خارج ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین قرآن کریم دی اس آیت دا انکار ہے جڑا دعویٰ کرے وہ بھی جھوٹ ہے جڑا ادھر پیروکار ہوئے وہ بھی جھوٹ ہے جڑا کو دل نال تسلیم کرے زبان نال تسلیم کرے وہ بھی دائرہ اسلام تو خارج ہے سرکار نے فرمایا ہاں ہمیں تو بات تری جھوٹے نبوت دے دعوے کرنے والے آسن لیکن اپنے نبوت دے دعوے دے اندر جھوٹے ہوسن کیونکہ میں محمد مصطفیٰ خاتم النبیین میں محمد مصطفیٰ ختم نبوت دا تاج پا کے آن والا سونا نبی نبوت دے دعوے ہوئے نبی دے غلامہ نے اپنے جان دے نظرانے پیش کیتے دلے تھیندے ویندے تو ایک شعر سناوا چاہ پچھلے تو سبھی سبحان اللہ فرما چھوڑے یار حضرت سلطان العارفین اے ساریاں شانہ ملین تینو اور مینو محبوب دے در دولت کو ملین اور محبوب کائنات صلی اللہ علیہ وسلم شانے والے نبی جڑے کیا میرے محبوب علیہ السلام قبر دے اندر بھی سرکار تینو اور مینو سینے نال لے سن کل روز قیامت بھی حسنین دا نانا تینو کلہ نہ چھوڑے سی اگر دنیا تے نبی پاک علیہ السلام دا ذکر چس نال کرے سے چس نال سن سے قبر و حشر دے اندر حسنین دا نانا تینو اپنے سینے نال لے میرے عارفین دے سلطان میں ملادی پڑھوا انشاءاللہ میرے عارفین دے سلطان حضرت سلطان العارفین حضرت سلطان باؤ شور کوٹ دے ٹبے تے کھڑ کے نبی دے غلاماں نو درس دینن تے میں پڑھنا چاہنا تے لکھنا چاہنا نبی دے غلام نبی پاک علیہ السلام دا ذکر سن کے کیویں چس نال سبحان اللہ دے دنیا دا دستور ہے پیر دی تعریف تھی حلالی مرید خوش تھیندے استاد دی تعریف تھی حلالی شاگرد خوش تھیندے پیوما دی تعریف تھی حلالی اولاد خوش تھیندیے میں کہ سونے نبی دی تعریف تھی امتی نو خوش تھی ہونا چاہیے سبحان اللہ ہاتھ چاہ کے داد رہتے میں شعر پڑھنا سونا سبحان اللہ اور ایمان والو حضرت سلطان العارفین حضرت سلطان باؤ فرمانے بے بسم اللہ اسی میں اللہ دا ایوی کہنا بھرا
وفاتیں سرور عالم چھٹ سی عالم سارا ہو حدو بحدی درود نبی سروتے ات جس دا کلے پسارا ہوں میں قربان اناتے باؤ تے جنو ملی نبی سہارا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ جھوٹا نے دعویٰ کیتے، نبی دے غلامہ نے دفاع کیتے، نبی دے غلامہ نے اپنے جان دے نظرانے پیش کیتے، جنہوں نے سرکار دی ختم نبوت تے اپنے جان دے نظرانے پیش کیتے، جنہوں نے سرکار دی عزت و ناموس واسطے اپنی زندگیاں لٹا چھوڑیاں، وقت قیامت تے آ سکدی انہاں دا نام ہمیشہ ہمیشہ کیتے رب تعالیٰ نے زندہ فرما چھوڑے۔ قبلہ مفتی صاحب اگر اجازت ہو تو ایک گل غازی علم الدین دی کرنا چاہ، غازی علم الدین میں پوچھنا قرآن دا قاری آئی، غازی علم الدین قرآن دا حافظ آئی، غازی علم الدین درس نظامی پڑھ ہویا آئی، دا غازی علم الدین کوئی عالم آئی، غازی علم الدین کوئی مفتی آئی، نہیں سرکار دی عزت نموس تے پہرہ دیتے ور رب تعالیٰ نے کتنی شانہ عطا کی تین توجہ۔ علامہ اقبال قلندر لاہوری نے جنہاں دے جنازے تے فرمایا، آپ نے فرمایا لوگوں اسات ایویں گلاں کریں دے رہ گئے، بادی تا درخانہ دا پتر ہی گن گئی ہے، بازی تا درخانہ دا پتر ہی گن گئی ہے۔ سامین مکرم پیر سید جماعت علی شاہ محدث علی پور سیدہ غازی علم الدین دا جنازہ پیر سید جماعت علی شاہ، توجہ میری طرف سے مٹھو، غازی علم الدین شہید کیا آپ چار پئی تھے، آپ دی لاشِ مبارک موجود ہے، پیر سید جماعت علی شاہ محدث علی پور سیدہ سید زادہ ہوئے، محدث ہوئے، عالم ہوئے اور ہزارہ مرید ہوئے، غازی علم الدین شہید دے پیرہ آلے پاسو آئے، آدھے لوگوں علم الدین شہید دے پیرہ آلے پاسو کفن ہٹاؤ، میں علم الدین دے پیر چمنا چاہنا۔ مرید آقا سونا تسا تو آدھے ہزارہ مریدین سید زادے ہوئے، تسا علم الدین دے پیر چم دے پین، آپ نے فرمایا انہوں نے متھا چمو، فرمایا پھر سید جماعت علی شاہ محدث علی پور سیدہ نے فرمایا اور متھا تا میرا نانا پیا چم، میں ڈٹھے متھا تا میرا نانا محمد کائنات صلی اللہ علیہ وسلم علم الدین دا متھا گا میرے نانا جی چم گئے، میں پیر چم دا غستاخی نہ ہوئے، میں علم الدین شہید دا متھا نہ چم دا، علم الدین شہید دے پیر چمنا چاہنا۔ پیر سید دیدار علی شاہ توجہ ہے نا، پیر سید دیدار علی شاہ آپ دا جنازہ پڑھایا کہ آپ کھلوتن تے ہزاراں لکھاں دا اجتماع ہے کہ کیا دے دن پیر سید دیدار علی شاہ دے دن سونے نبی پاک علیہ السلام دی جلوہ گری ہوئی، سونے نبی پاک علیہ السلام دی جلوہ گری ہوئی ہے، عرض کردن یا رسول اللہ یا حبیب اللہ، نانا جی ساری زندگی قرآن پڑھے دیدار نہیں کرایا، یا رسول اللہ ساری زندگی تو فرمان پڑھے دیدار نہیں ہویا، یا رسول اللہ یا حبیب اللہ ساری رات میں اللہ دا ذکر کی تھے، یا رسول اللہ ساری رات تاری ذات دے درود و سلام پڑھے، یا رسول اللہ یا حبیب اللہ نانا جی دیدار نہیں ہویا، آج علم الدین دے نماز جنازے دے اندر بنفس نفیس جلوہ گر ہوئے نے، سبحان اللہ سبحان اللہ، جلوہ گر ہوئے اپنا دیدار کرائے، بولو یا رسول اللہ دیدار کرائے ہوئے علم الدین شہید دے، میں قربان ونیا لکھاں سلام ہون باب خادم رضوی تے، عمر دراز واہ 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 واہ، مولا مفتی صاحب ہوئے پی گل، باب خادم حسین رضوی تے، میں پوچھتا کہ ملا علامہ صاحب ماشاءاللہ کافی عرصے تو مدرس ہیں، درس و تدریس دا معاملے، آج تو 7 سال پہلے پچھا لگے ونیو نا تے بابے نو کوئی نہیں جاندہ، صرف اسا مولوی جان دیا تھا کہ درس جامعہ نظامیہ دے شیخ الحدیث امام الصرف حدیث دے کتاباں پڑھے عالم بہت بڑے عالم اور بہت بڑے نبی دے دیوان جدہ سرکار دی عزت نموز دے علم نو پلند کیتے
بولو بولو سرکار دی عزت ناموس تے علم نو بلند کیتے وقت پاکستان دی گلی ہوئے پنجاب دی گلی ہوئے اور کیا بلوچستان دی گلی ہوئے اور کیا سندھ دی گلی ہوئے اور سرحد دی گلی ہوئے ہر گلی چو باب خادم حسین رضوی دا نام ہمیشہ کیتے زندہ واہ واہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت وقت پاکستان نہیں برطانیہ چلے گئے ونجو انگلینڈ چلے گئے ونجو لندن چلے گئے ونجو اور سنو نیو یارک چلے گئے ونجو دنیا دے کہیں کونے تے لگے ونجو جڑے نبی پاک علیہ السلام دے دیوان ہیں سرکار دے غلام ہیں انہوں نے پتے بابا خادم ہوئے جے کروڑا مردہ دلانو میرے محبوب علیہ السلام و تسلیم دی محبت نال منور فرما چھوڑے جنہ دے جنازے نے فیصلہ کیتے نبی دے غلام دے ان جنازہ ہوں دے جنہ سرکار دے عزت ناموس تے پیرا دے او دا ان جنازہ ہوں دے حضرت امام احمد بن حنبل جنہوں نے آکھا گیا کہ تسا آکھو قرآن مخلوق ہے فرمایا نہیں قرآن تا اللہ دی کلام ہے جیل دندر بند کیتا گیا میں مختصر عرض کرنا چاہنا انہاں کہ جیل دندر بند کر دیتے احمد بن حنبل دے جنازے تے کون آسی جنازے دے امام احمد بن حنبل دے مبارک زبان کے الفاظ نکلے فرمایا بدبختو تسا کیا دے سادہ فیصلہ سادہ جنازہ کرے بولو یار بولو سارا فیصلہ سارا جنازہ کرے سی ہاں وقت کیا حضرت امام احمد بن حنبل دے نماز جنازے دے اندر لکھاں لوگ شریک ہوئے قربان ونجا بابا تیری عظمت تو سلام ہوئے نبی پاک علیہ الصلوۃ والتسلیم دی محبت دی جو بات کی تھی سرکار دی عزت ناموس دی جو بات کی تھی میرے محبوب کائنات صلی اللہ علیہ وسلم دی کیا شان دی بات کی تھی میرے محبوب علیہ السلام دی عزت ناموس دے پرچم نو بلند کیتے وقت 1 کروڑ تو بھی زیادہ 1 کروڑ تو بھی زیادہ بابے دے جنازے دے اندر لوگ شریک ہوئے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت رضوی تیرے جان نثار جاگ دے بیٹھے ہو بولے یار بولو اتنے میں بھی شامل ہیں کروڑا لوگ 1 کروڑ تو بھی زیادہ لوگ جڑے پاسے نظر میں دی عوامی بابے دی کرامت ہر بندے نے کہ بلا کروڑ بندہ نو لاہور اکٹھا ہو گئے لیکن بابے دی کرامت ہر بندے نے وضو کر کے نہ بابے دا نماز جنازہ پڑھے اج سارے کول 500 بندہ اکٹھا تھی ونے نا وضو کرن دے واسطے بڑا مسائل بن ویندے مسئلے پیدا ویندے لوٹے اکٹھے کرو فلاں کرو لیکن اللہ والے دی کرامت توجہ ہے نا اللہ والے دی کرامت ہے کہ سارے لوگوں نے باوضو ہو کے نماز جنازہ بھی پڑھے سارے لوگ امن و امان نال ہر بندہ گھر دے اندر بھی پہنچ گئے فرمایا ارسلت الی الخلق کافہ میں سونا نبی پاک علیہ السلام صرف انسانوں واسطے نبی نہیں بن کے آیا جنوں واسطے بھی نبی بن کے آیا فرشتہ جانوراں واسطے بھی نبی بن کے آیا اور سنو حضرت سیدہ آمنہ پاک دامنہ فرماندی ہیں جڑا میرے لال دی ولادت ہوئی ہے بولو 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 میرے لال دی ولادت ہوئی ہے سرکار دی ولادت 12 ربیع الاول شریف سوار دا دہاڑا رات ویندی پئی آئی ڈی آندا پی آئی راتاں دا والی دیاں دا والی محمد کائنات جلوہ گر ہوئے اس سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم دے ذکر دی برکت ربیع النور دا چن چڑھ دے مسجداں سج ویندیاں مکان سج ویندے عمارتاں سج ویندیاں کوٹھیاں سج ویندیاں بیٹھکاں سج ویندیاں اساں لیندیاں مرچاں الحمدللہ ہر پاسے کمکمے مرچاں ساویاں نیلیاں پیلیاں مرچاں بلدیاں کھلوتیاں تے نبی دے غلام دیکھ کے خوش تے کھڑے تھین تے کنہاں نوں اویں مرچاں لگ ویندیاں مرچاں لگن دے وی تے موسم آ گیا نا سارے پوچھن مولوی صاحب خیر ہے میں پوچھا خیر تے مکان سجائی کھڑوئے مسجداں سجائی کھڑوتے ہو بیٹھکاں سجائی کھڑوتے ہو کوٹھیاں سجائی کھڑوتے ہو سارا نے جڑا میں نو جواب دیتے اگر جاگ دے ہوتے میں شہر دے قلم چاہیے تو میں پڑھنا چاہنا ذرا محبت نال فرما سبحان اللہ اور ایمان والو نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وبارک وسلم نے غلاموں سارا نے میں نے یہ جواب دیتا کیوں نے جواب چل پیا فلک تے چن حضور پاک دا بولو کہ مولوی صاحب تینوں نہیں پتا ربیع النور دا چن چڑھ گئی میں کہ یا سال دے 11 مہینے دے تے چن چڑھ دین لیکن سارے 11 مہینہ نو اور کائنات دی عزت ملی ہے سونے نبی دی ولادت دی وجہ دے نال سرکار دی ہی وجہ دے نال سارے لوگن عزت شانہ ملین کہ اس سونے نبی دا اسنہ ذکر کروں تے کون ذکر کرے ذرا محبت نال فرماؤ سبحان اللہ انشاءاللہ حاجی صاحب تو میں اتلی تار تے رکھ کے میں بند پڑھن لگا تے ناتیہ شیر پڑھن لگا تاری سبحان اللہ دی داد دا میں منتظر رہا توجہ یار سارن میں نے حکو جواب دیتا کہ جواب چڑھ پیا فلک تے چن حضور پاک دا عرش فرش تے جشن حضور پاک دا چڑھ
پیا فلک تے چل حضور پاک دا عرش فرش تے جشن حضور پاک دا چل پیا فلک تے چل حضور پاک دا عرش فرش تے جشن حضور پاک دا میرے محبوب کائنات صلی اللہ علیہ وسلم نے ولادت باسعادت ہوئی ہے حضرت عبدالمطلب فرمانے سرکار دے دادا جان آپ فرمانے میں کعبۃ اللہ شریف دے قریب ماشاءاللہ لال دی عین ولادت دا قریب آئے نا تے میں کعبۃ اللہ شریف دے قریب ہم کیا دے دا کعبہ حلن تو صحیح حال پو بولو کعبہ حلن لگ بھی ہے حلن لگ بھی ہے انچا کا عاشق ہے دے کعبہ حضور دی آمد جشن کھڑا منے دے اچانک کعبہ حل گیا توجہ یار کعبے نے سجدہ کیتا علماء نے فرمایا کعبہ اڑائیں جو کہے جس مکان دی طرف حسنین دے نانے دی ولادت ہوئی سبحان اللہ سبحان اللہ تو معلوم ہوئے نبی پاک علیہ السلام نیامت کعبۃ اللہ شریف جشن پہ منے دن حضور علیہ السلام نیامت غمغین کون ہے میرے محبوب کائنات صلی اللہ علیہ وبارک وسلم نے فرمانی دی شان شیطان کتنی دفعہ شیطان 4 دفعہ پورنا جد سورۃ الفاتحہ دا نزول ہوئے میں مختصر عرض کرا سرکار فرماندن ایک او دہاڑا ہے جس دہاڑے میں محمد مصطفیٰ دی ولادت ہوئی ہے سبحان اللہ سبحان اللہ معلوم ہویا حضور دی آمد تے کون خوش تھی دے جڑا کعبے دا بھی طواف کرنے والا ہوئے کعبے دی عظمت بھی سلام کرنے والا ہوئے تے حضور دی آمد تے غمغین کون ہوندے جڑا شیطان دا پیرو بولو شیطان دا پیرو کار ہوئے حضور دی عظمت تے حضور دی عظمت تے حضور دی آمد تے حضور دی ولادت تے خوش ہوتی دے جڑا کعبے دا طواف ہی کرنے والا ہوئے کعبے دی عظمت نو سلام بھی کرنے والا ہوئے صوفی اللہ دیتا راہی صاحب ہن میرا دل کر گیا کہ تو ذوق علی چند باتاں توڑی سماعتاں دی نظر کراں صوفی اللہ دیتا راہی صاحب نے قلم چاہیے 2 حدیثاں نو سامنے رکھے کہ قلم چاہ کے حضور دی بارگاہ دے اندر نظرانے عقیدت پیش کرنے جاگ دے بیٹھے تو میں پڑھا چاہ سلامت رو توجہ یار صوفی اللہ لیتا رائی صاحب آپ فرمانے رنہا شیطان کعبہ سے سمجھ آوے تاویں سبحان اللہ نہ آوے مفتی صاحب تو گن کے سارے سبحان اللہ توجہ ہے نا توجہ یار رنہا شیطان کعبہ سے جدہ مئی آمنہ دا ویلہ وسیا کیتے نے طوافے آکے کیتے نے طوافے آکے نوریاں سیدے آستانے دے جگو نور نور آئین حضور دکھ مک گئے زمانے میرے محبوب کائنات صلی اللہ علیہ وبارک وسلم شان والے اللہ تعالیٰ دا قرآن رب کائنات نے فرمایا وداعیاً الاللہ بإذنہ وسراجا منیرا سبحان اللہ سبحان اللہ نبی رب تے وچھنے نو رب نال ملاون والے بن کے آئے منیرا تے روشن چراغ بن کے آئے کیا مطلب جڑا آپ بھی نور ہوئے ہورا نو بھی منور روشن کرنے والا بن کے آئے میرے محبوب کائنات صلی اللہ علیہ وسلم صرف نور نہیں کچھ لوگ تے نبی دے نور دا انکار کرے نا نور دا انکار کرے نا کل روز قیامت تو سی نبی دے غلامہ دے نور نو بھی منی کھڑوتے ہو سکتے اللہ کریم نے قرآن رب کائنات نے فرمایا یوم تر المؤمنین والمؤمنات یسعی نورہم بین ایدیہم توجہ یار کل روز قیامت اس نبی پاک علیہ السلام دے غلام پوری صراط تو پہ گزر دے اسے انہوں نے دیکھے بھی نور نور تے اس سائڈ تے بھی جڑے دنیا تے نبی دے نور دا انکار کرے دے نا قیامت والے دہاڑ نبی دے غلامہ دے نور نو منی کھڑوتے ہو میرے تاجدار گولڑا وارث علوم پیر مہر علی چراغ گولڑا حضور نصیر ملت فرمانے نور آنکھوں میں دو چہروں پہ اجالے ہوں گے مصطفیٰ وایو کے انداز نرالے ہوں گے مصطفیٰ والو کے انداز نرالے ہوں گے سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم
قتادہ ابن نعمان حضور دے غلام ہیں جنہوں میرے محبوب علیہ السلام مدینہ المنورہ دی سرزمین تے حضرت حمزہ اسلمی دے بارے ایک روایت ہے، حضرت قتادہ ابن نعمان دے بارے روایت ہے، رات گئے تک میرے محبوب دی بارگاہ بیٹھ رہے مسجد نبوی وچ، اللہ پاک سارا نو روضۃ الرسول دی اللہ پاک رونقاں نو بھی بحال فرماوے، اسا سارے نو روضۃ الرسول دا رب تعالی دیدار بھی فرماوے۔ روضۃ الرسول کیویں بنا گئی توجہ ہے نا، اٹاں دا نہیں بنا گیا، اے جڑی عام اٹیں نا، بلکہ ترکی والا نے کیویں روضۃ الرسول سرکار دے روضے پاک نو بڑھائے، انہوں نے خاص قسم دا بیج ایک مخصوص جگہ تے بویا ہے، ہر روز آب زمزم دا پانی پلایا ویندا ہے، آب زمزم دا پانی دیتا ویندا ہے، جڑا درخت جوان ہو گئے کٹن دے قابل ہو گئے، درختاں نو کٹنے، درختاں نو کٹ کے نا انہاں درختاں نا اس لکڑی نال میرے محبوب علیہ الصلوۃ والتسلیم دے روضے پاک نو بڑھایا۔ مسجد نبوی انہوں نے چھوٹے چھوٹے بچوں قرآن دا قاری بنائے، بغیر کسی غلطی تو پڑھن والے قرآن دے قاری۔ مسجد نبی انہوں جو بنائی ہے نا، ہر اٹ دیتے بچہ قرآن پورا پڑھدا ہے تے پھوکا مریندا ہے، اس اٹ نو سرکار دی مسجد نبی تے لایا ویندا ہے۔ بولے یار مل کے سبحان اللہ۔ نبی پاک علیہ الصلوۃ والتسلیم دے روضے پاک ساوے روضے دیا بہارا ویکھ لے کھلے، ساوے روضے دیا بہارا ویکھ لے کھلے۔ نبی دا غلام رات گئے تک مسجد نبی دے اندر بیٹھا رہی، ونن دی اجازت منگی، یا رسول اللہ اجازت عنایت فرماؤ میں گھر ویدا۔ سرکار نے فرمایا میں اپنی اکھاں نال پیرے نا تیری گھر دی چوکھڑ تے کالا نانگ بیٹھے۔ سرکار بیٹھے مسجد نبی چ، نگاہ کتے گھر دی غلام دی گھر دی چوکھڑ تے پئی ویندی ہے، جڑے آدن حضور نو دیوار دے پیچھے دا علم کوئی نہیں، سرکار دے علم دے تے کیا کر دین، نالیک بدبخت لوگ زبان استعمال کریں اپنے ایمان دا علاج کریں، انہوں نے ایمان دی کیا علاج دی ضرورت ہے۔ سامعین مکرم میرے محبوب علیہ السلام یا رسول اللہ تے کیا کرا، سرکار نے فرمایا مسجد نبی دی چونڈ دے اندر نا ایک چھڑی پئی ہے کھجور دی، چاک ہے نا سرکار دی بارگاہ نبی دے غلام نے پیش کیتا، غالباً حضرت قتادہ ابن نعمان پیش کی تھی۔ میرے محبوب علیہ السلام نے بڑی عظیم روایت ہے، سرکار نے چھڑی وال نگاہ فرمائی، ہائی تے بے جان لیکن چھڑی ٹارچر بن گئی ہے، لیٹ بن گئی ہے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا اس لکڑی نو چاکنا جیڑے پاسے کرے سے نور ہی نور ہو سی، اس لکڑی دی مدد دینا رات دے ٹائم رستے بھی تلاش کر گھنے، اس لکڑی دی مدد دینا گھر پہنچ کے کالا نانگ دیکھ بھی گھنے تے کالا نانگ مار بھی گھنے، کالا نانگ مار بھی گھنے۔ میرے محبوب علیہ السلام صرف نور نہیں بن کے آئے، حسنین دنا نہ منیر بن کے آئے، اور نوی منور روشن کرنے والے بن کے آئے۔ میرے محبوب کائنات صلی اللہ علیہ وسلم نے ولادت باسعادت ہوئی ہے، حضرت عبد المطلب سرکار دے دادا جان فرمانے میں کعبۃ اللہ شریف دی صحن دے اندر امی پیارے نفاد علی ماں بین